حضرت صاحب ایسے عمال کریے، موت دا وقت آئے تیا کر کے فرشتے آن، اللہ دا قرآن کہندا ہے کسے حال اندر بھی نہیں بچ سکدے، فرمایا وجات سکرات الموت بالحق ذالک ما کنت منہ تحید۔ لوگوں مولانا حق کے مولانا سچے، اندے کولوں کوئی بھی امیر ہوئے یا غریب ہوئے نہیں بچ سکدا، کوئی نہیں بچ سکدا۔ اگر اس زمین تے رہن دا کسے نو حق ہوندا تے اللہ دے پیغمبر ابراہیم خلیل اللہ رہندے، اس زمین تے رہن دا حق ہوندا اللہ دے پیغمبر ذبیح اللہ رہندے، اس زمین تے رہن دا حق ہوندا اسماعیل خلیل اللہ رہندے، اس زمین تے رہن دا حق ہوندا اللہ دے پیغمبر نوح علیہ السلام رہندے، اس زمین تے رہن دا حق ہوندا اللہ پاک دے پیغمبر لوط علیہ السلام ہوندے، اس زمین تے رہن دا حق ہوندا اللہ پاک دے پیغمبر جناب ہود علیہ السلام رہندے، اس زمین تے رہن دا اگر حق ہوندا اللہ پاک دے پیغمبر جناب یونس علیہ السلام رہندے۔ یارو اس زمین تے رہن دا حق ہوندا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رہندے، جدو جو اللہ پاک دے کوئی پیغمبر نہیں رہا، میرا تیرا تے روحانی باپ نہیں رہا، اس امت دا باپ آدم نہیں رہا، پھر میری تیری کی حیثیت تھے اکرم دی، میری تیری کی حیثیت تھے دل آ کے بین دی۔ نہیں موت کسے نو چھوڑ دیجے، چن چن کلیاں توڑ دیجے، جندے اتے دل آوے اوہ بھل توڑ دیجے۔ نہیں موت کسے نو چھوڑ دیجے، کڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی، تیرے کوٹھ امیداں دے وچ رہ جانے، تیرے کوٹھ امیداں دے وچ رہ جانے، گولی موت والی سینے ٹھوک جانی، نبزاران حکیمہ دے ہاتھ پڑیاں، نبزاران حکیمہ دے ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ٹھوک جانی۔ موسیٰ جا پیغمبر میں تھو ایک پل نہ خبر نہ پائی، موسیٰ جا پیغمبر میں تو ایک پل نہ مولت پائی، آسا چھوڑ دے آسا ٹریا، اپنی چیز نہ کوئی اٹھائی۔ دس ابراہیم خلیل کے تھے، موسیٰ بن عمران کلیم کے تھے، ساڑھے ہادی نبی کریم کے تھے، پڑھ لا الہ الا اللہ۔ او دس لاما ظہیر کے تھے، حبیب رحمان نجیب کے تھے، محمد خان نجیب کے تھے، اس مسجد دیبانی عبدالستار کے تھے، اس مسجد دے مؤذن یونس کے تھے، پر لا الہ الا اللہ۔ کوئی دو دن جگتے جی گانے، کوئی دو دن جگتے جی گانے، پھر موت پہ اللہ پی گانے، کہ یار مسافر تھی گانے، ہویا مدتاں وال کوئی آیا نہیں۔ اللہ دا قرآن کہندا کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام۔
فرمایا ہر انسان ہر حال دے اندر موت آ کے رہنی ہے. اگر کرے جے اللہ دے پیغمبر نے تو دعا پہ کر دینے آدن رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. اللہ پاک دے پیغمبر جناب یوسف علیہ السلام تخت بیٹھے نے مصر دے تے دعا پہ کر دینے اللہ تو بادشاہی دیتی میں منگی نہیں دین اللہ تو خواباں دی تعبیر دا علم دیتا میں منگیا نہیں دا عرش والے اللہ میں ایک چیز تیرے کولو منگتے لینی چاہنا عرش والا رب آندا دو میرے پیارے پیغمبر یوسف ہے منہ بولتے صحیح ہونٹ ہلاتے صحیح زبان و حرکت دیتے صحیح میرے سامنے ہاتھ اٹھاتے صحیح جو منگے دا میں تینوں عطا کر دیا دا. پیغمبر یوسف کی منگن لگا آندے نے توفانی مسلما والحقنی بالصالحین. اللہ جدو موت میں تے مسلمان کر کے مارے ایمان دی حالت اندر دنیا تو لے کے جاویں اللہ پاک دے پیغمبر جنہاں نو اللہ پاک نے ادھی دنیا دا حسن عطا کر دیتا ہے او پیغمبر بھی رب کولو موت دی اچھی دعا پیا کردا ہے. لوگوں تسی بھی دعا کریا کرو نا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا پہ کر دینے اللہم آئنی علی فی ذکرات الموت وغمرات الموت. اللہ موت دے وقت جیریاں بے ہوشیاں نے اللہ موت دے وقت جیریاں سختیاں نے انہاں کولو محفوظ فرما لئی. اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام دعا پہ کر دینے اللہ موت دے وقت موت دی سختی کولو محفوظ فرما لین یار موت دیاں سختیاں کولو تے اللہ پاک دے پیغمبر دعا پیا کر دینے تے مینوں تے تینوں کیوں نہیں فکر ہوندی اگر کرا جے دفعہ اللہ پاک دے پیغمبر جناب موسیٰ علیہ السلام دے کول ملک الموت آ گیا انسانی شکل اندر آ گیا انسانی شکل اندر آ کے آندا ہے اپنے روح میرے حوالے کر دیو نا. اللہ پاک دے پیغمبر بڑے غصے والے اینا تماچا ماریا تے اخبار کٹ کے رکھ دیتی ہے اے ملک الموت نے آنکھ اٹھا لے عرش والے رب کول چلے گئے نے آندے نے اللہ اپنے ایسے پیغمبر کول بھیج دیتا جے جنہاں نے میری آنکھیں ضائع کر دیتی ہے میرے رب نے آنکھ ٹھیک کر دیتی فرمایا جا ملک الموت پھر چلا جا. ادبارہ پھر آ گئے اللہ پاک دے پیغمبر دے کول آگے فرماندے نے اے پیغمبر موسیٰ جی بچڑے دے کمر دے اتے گاں دے بچے دے جسم اتے ہاتھ رکھ دے ہو جن وال آن دے اللہ پاک تو انہوں نے سال زندگی عطا فرما دے دے. اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام کہنے لگے پھر کیوں ہے دا فرمایا پھر موت آ جائے دے یعنی کہ موت ہر حال اندر یعنی ہے. اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ میرے تین مطالبے پورے کر دے تے میں تیرے کول آن دی خواہش رکھنا. عرش والے اللہ فرماندے میرے پیغمبر موسیٰ منہ بولتے سے تو کہتے سے تیرے مطالبے کرے نے. اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے اللہ فلسطین دی زمین ہوئے بیت اللہ میرے سامنے ہوئے بیت المقدس میرے سامنے ہوئے اس وقت تو بیت اللہ مسلمانہ دا کی بلا سی بیت المقدس میرے سامنے ہوئے. تیسری تے آخری میری خواہش آپ دی قبر میں خود کٹ دا پیا ہوا آخری قبر میں خود کٹ دا جن اندر میں بے آرام ہونا ہے. عرش والے رب نے تین باتوں سن لیاں تے پوریاں کر دیتیاں نے. اللہ نے کیویں پوریاں کیتیاں عرش والے رب نے زمین سکرن دا حکم دے دیتا ہے اے زمین سکر دی جا رہی
زمین آ گئی جی زمین دے اللہ دے پیغمبر خاص کیتے اند کر کے گزر دے پینے ویکھیا بڑے سونے نوجوان نے تے قبر پہ کٹ دے نے اللہ دے پیغمبر کول چلے گئے جا کے آندے نے او بیلیو کندی قبر پہ کٹ دیو آندے اللہ پاک دا نیک بندہ ہے اون دی قبر پہ کٹنے اللہ پاک دے پیغمبر موسی علیہ السلام فرماندے نے لے آؤ کہیں دیو نا بیلچا میرے حوالے کرو میں بھی حصہ پا لواں اے بھی نال قبر کڈن لگ پئے قبر کٹ دے قبر دے تھلے اتر گئے کینکر اٹھا کے باہر پہ سٹ دینے ساتھیاں نال گلاں پہ کردیاں دے یار ہوندا قد کڈا کوئی فوت ہون والے دا اے بول کے جوان آندے ادر صاحب تواڈے جتنا ہوندا قد دے آندے میں لیٹ کے نہ ویکھا اے قبر اندر لیٹ گئے تے ملک الموت آ گیا اللہ دے پیغمبر جی تساں قبر اپنے ہتھی کڈ لئیے جڑی زمین دی خاص کیتی او زمین اپنی روح میرے حوالے کر دیو اللہ دا پیغمبر بڑا سیانا تے عقلمند جناب پیغمبر اللہ دے پیغمبر موسی علیہ السلام فرماندے ملک الموت دو خاصا پوریاں بیت المقدس میرے سامنے نہیں دا ارے سوال رب نے اسے ٹائم حکم دے دیتا او ملک الموت ایتھے ٹھہر جا اے جبریل جا جلدی کرنا بیت المقدس اپنے ہاتھ تے اٹھا لے میرے پیغمبر دے سامنے کر دے ادر صاحب موت پھر آئی گئی نا موت دا پیغام تے ہر حال اندر آ جانا ہے پھر کیوں کسی نو پریشان کر دے ہو پھر کیوں تانوں اپنی موت یاد نہیں دی ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار لو کپڑے اس دے آخ سنایا ہے کسے دے دل اندر ذرا رحم نہیں آیا ہے پاڑو پوشاک تھاؤں تائین ہو کے مجبور گل وچ کفنی چپائیے لے او ویرا تیری اے ہوئی کمائیے چھڑ کے چلے تینوں بہنا تے بائیے کسے بھی خیال کیتا نہیں آکھن زیارت کر لو آخری وار جے آکھن زیارت کر لو آخری وار جے دیر نہ کرو اس دی قبر تیار جے ہون ویکھن آئے دے سارے رشتہ دار جے ہون ویکھن آئے دے دوست تیار جے ویکھن پیارے پیارے تائی